پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج جد کہ پوری دنیا وچ مذہب یا عقیدے دی بنیاد دے اتنے تشدد تے واقعات تے متاثرین دی یاد وچ بین الاقوامی دیہڑا منایا جا رہا ہے تو ادھر ہی بھارت وچ مذہبی اقلیتاں کو بدتے ہوئے تشدد اور حملوں دا سامنا کرنا پی رہا ہے۔ ہندوتوا RSS اور BJP بھارت وچ مسلماناں اور دوئی مذہبی اقلیتاں دے خلاف نفرت انگیز مہم کو ہتھیار دے طور دے اتنے استعمال کر رہی ہیں۔ مودی حکومت بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف RSS دے نظریے کو نہ صرف مسلط کر رہا بلکہ مسلسل اس فسطائی نظریے کا پرچار بھی کیتا جا رہا ہے۔ 2014 میں برسر اقتدار آنے کے بعد مودی دے بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف نفرت انگیز جرائم وچ خطرناک حد تک واਧਾ ہویا ہے۔ مودی اور انہاں دے ہندوتوا حمایتی پورے بھارت وچ ہندو بالادستی کو فروغ دینے دے واسطے بزے دین۔ بھارت وچ مذہبی اقلیتاں دے خلاف بدھے ہوئے جرائم دی تازہ ترین مثال شورش زدہ ریاست منی پور جدھر عیسائیوں کو ہندو انتہا پسنداں دی طرف تے ظلم و ستم اور قتل و غارت گری دا نشانہ بنایا جا رہا ہے، جس دے تے مودی اور اس دی حکومت سن مکمل خاموشی اختیار کیتی ہوئی ہے۔ منی پور وچ حالیہ عیسائی مخالف نسلی فسادات اس گل دا باندھا ثبوت ہے کہ بھارت مذہبی اقلیتاں دے واسطے ناقابل برداشت ملک بنتا جا رہا ہے۔ منی پور وچ عیسائی قبائل دی نسل کشی جاری ہے، جدھر اس سال 3 مئی تھی کہن کے ہون تک 160 تے زیادہ عیسائیوں کو قتل کیتا گیا ہے، 600 زخمی ہوئے ہیں، جبکہ 300 دے زیادہ گرجا گھراں کو ساڑ کے سواگے دے ٹیر وچ تبدیل کر کے دائے۔ بھارت وچ مسلماناں، عیسائیاں، سکھاں، نجی ذات تے دلتاں اور دوئی اقلیتاں دے مذہبی مقامات تے اتے ہندوتوا طاقتاں دی طرف تے بغیر کسی خوف اور ڈر دے حملے اور انہاں کو پاننا توڑنا جاری ہے۔ مودی دا فسطائی نظریہ پورے جنوبی ایشیا وچ امن و استحکام دے واسطے سب سے بڑا خطرہ بن چکا ہے، جس طرح کہ آج دنیا مذہب اور عقیدے دی بنیاد دے اتے تشدد تے متاثرین دے واسطے یکجہتی دا اظہار کردی ہیں۔ اس دوران بھارت وچ مذہبی اقلیتاں دے حقوق تے تحفظ دے واسطے بھی کام کرنے دی سخت ضرورت ہے۔ عالمی برادری بھارت وچ ہندو فاشزم دا نوٹس کنے جس سن اقلیتاں دا جینا حرام کر رکھیا ہویا ہے۔